مسلم دا جذبہ جہاد شوق شہادت ختم کرنے واسطے یورپ دے تھنک ٹینک نے فیصلہ کیتا کہ دو فیکٹ اگر ختم کر دو مسلم قوم میں جذبہ جہاد ختم ہوئے سی، شوق شہادت ضمیر اور ایمان ختم ہوئے سی۔ وہ کیڑے فیکٹ؟ داڑھی اور بوچھنا۔ بوچھنے دا پہلا حملہ ترک ہویا شاہ صاحب، جتھے اتا ترک نو بہا کے بوچھنا ختم کی گیا۔ دوستو ترکی دی وچ کوئی مسلمانی اگر بوچھنا چڑھ کے سڑک تے آندی ہے پولیس لے کے ساڑ سٹے دی، قانوناً پابندی۔ دوسرا تجربہ ساڑے ملک جس دیاں دو قسط سان وصول ہو چکی ہیں، میراتھن ریس اور حقوق نسواں۔ میں ضروری سمجھے سا بوچھنا دا دفاع کرنا ہے، میں اپنے احتجاج ریکارڈ کرے سا، تسی میرے نال ہو۔ اس دور وچ نواں شر شروع تھی گیا ہے، آج پیا دن جو بنیادی شر بوچھنا۔ ساری منزل دا رستہ نہ کھوٹا کرو، 14 صدیاں دا لمبا سفر بوچھنا۔ ساری منزل دا رستہ نہ کھوٹا کرو، 14 صدیاں دا لمبا سفر بوچھنا۔ ساری پگڑی دی عزت تے بوچھن دے سر، تیرے سر تے سادہ فخر بوچھنا۔ ابن قاسم تے طارق دی ہمشیر ہیں، جتنا ہوڑے کوئی اتنا کار بوچھنا۔ حق نسواں کدی دوڑا کے تین ہیلے سر تو اتارن دے کردہ ودے، کوئی ترقی پاور خدا تیرے بچ تیرے بوچھن تو انگریز ڈردہ ودے۔ اور ساری تاریخ ہے، ساری پہچان ہے، نالے اپنے نبی دی ہے دس بوچھنا۔ دین نکلے حیا دے تقدس کنو، لاوے زارا دے سر تو بے بس بوچھنا۔ دین نکلے حیا دے تقدس کنو، لاوے زارا دے سر تو بے بس بوچھنا۔ وہ تو دشمن ہے، دشمن تو دشمن جو ہے، چلو اس نو تا لیندہ ہے کس بوچھنا۔ تو تب پیو ہے جو دھرتی دا جرنیل ہیں، تین تا ڈک دی نہیں، تو تا نہ کس بوچھنا۔ وہ تو دشمن۔ مہربانی مہربانی۔ ساری تاریخ ہے، ساری پہچان ہے، نالے اپنے نبی دی ہے دس بوچھنا۔ دین نکلے حیا دے تقدم، لاوے زارا دے سر تو بے بس بوچھنا۔ وہ تو دشمن ہے، دشمن تو دشمن جو ہے، چلو اس نو تا لیندہ ہے کس بوچھنا۔ تو تب پیو ہیں جو دھرتی دا جرنیل ہیں، تین تا ڈک دی نہیں، تو تا نہ کس بوچھنا۔ اسا مردے ہاں جے کل دے آج مار وینا، بے حیائی دی پھکی دی کوئی لوڑ نہیں۔ جے ترقی چ بوچھن رکاوٹ ہے تا سنے جے ترقی دی کوئی لوڑ نہیں۔ مہربانی جناب۔ اسا مردے ہاں جے کل دے آج مار وینا، بے حیائی دی پھکی دی کوئی لوڑ نہیں۔ جے ترقی چ بوچھن رکاوٹ ہے تا سنے جے ترقی دی کوئی لوڑ نہیں۔ اور پیو دی چوکھٹ تو قبر دی سامی تائیں، سارے مشرق دی عورت دا سنگ بوچھنا۔ ہار سنگھار زیور سموچے سبھے، ساری ڈکت ساری امنگ بوچھنا۔ مت سمجھے سوکھا جدا ہو گئی سی، موت تے زندگانی دی جنگ بوچھنا۔ ایک کوسو قضا دا یا پھلاں دا نہیں، شہید دا ہے رنگ بوچھنا۔ مہربانی جناب۔ پیو دی مہربانی پیو دی چوکھٹ تو قبر دی سامی تائیں، سارے مشرق دی عورت دا سنگ بوچھنا۔ ہار سنگھار زیور سموچے سبھے، ساری ڈکت ساری امنگ بوچھنا۔ مت سمجھے سوکھا جدا ہو گئی سی، موت تے زندگانی دی جنگ بوچھنا۔ ایک کوسو قضا دا یا پھلاں دا نہیں، شہیداں دے لہو دا ہے رنگ بوچھنا۔ اسے بوچھن دے پرچم دے سائے تلے پوری امت دا اتحاد رسدا پہ، زلزلہ حکمانت نظر دا پہ، میلی اکھل برباد رسدا پہ۔ اور اسے بوچھن پیچھے انقلاب آونے، کیوں جو مسلم دا تان مانتے دان بوچھنا۔ خواب یورپ دے یورپ تائیں رامڑے، مٹ نہیں سکتا وطن تو قطن بوچھنا۔ دید سر تے جنو بوچھنا باندھا نہیں، ایک نیوز دا بنے سی امن بوچھنا۔ انشاءاللہ پھانسی دا پھندا ہو سی، یار بغیرت دا بن سی کفن بوچھنا۔ مہربانی جناب۔ اسے بوچھن پیچھے انقلاب آمنے، کیوں جو مسلم دا تان مانتے دان بوچھنا۔ خواب یورپ دے یورپ تائیں رامڑے، مٹ نہیں سکتا وطن تو قطن بوچھنا۔ دید سر تے جنو بوچھنا باندھا نہیں، ایک نیوز دا بنے سی امن بوچھنا۔ انشاءاللہ پھانسی دا پھندا ہو سی، ہر بغیرت دا بن سی کفن بوچھنا۔ پاک دھرتی اتے پاک لوکاں دے وچ پاک بازی دی زندہ علامت راسی۔ پاک دھرتی اتے پاک لوکاں دے وچ پاک بازی دی زندہ علامت راسی۔ کئی اتا ترک آسن تے مار پھیٹ ویسے ویر جینے تا بوچھن سلامت راسی۔ ساڈے ضلع